ہوئے بندیا جہان اتے جڑے بھیرا کو میرے پاک رب زبان دیتی نا یہ سونی زبان نہ ذرا رل کے پڑھو تاکہ یاد تھی پوے بعد محفل دے ملنگ ملنگڑیاں تو خسنے کل بچ پوسو بندیا جہان اتے کرنا گمان وے او صدا نہیں رہنا ایتھے کسے انسان وے بندیا جہان اے زندگی دی منڈی وچ سودا وپار دا رب نو وسار دا جے کو سمجھ آئیے مہربانی کر کے اچھا جیڑا ٹھر گئے ٹھرا بیٹھے وہ اگا چی آوے تے جیڑا ڈرا بیٹھے وہ پیچھا تھی بجے جیڑا ٹھرا بیٹھے مہربانی کرے اگا کا تشریف دینا اجا مکمل ہے ماشاءاللہ الحمدللہ مالک سونا سا کو ہدایت نصیب فرماوے سونے دین قرآن دی پہچان محبت نصیب فرماوے مسلمانوں جڑے ویلے بندہ چاول وڈے دا پیا ہوئے دیکھ دے بچوں چاول جڑے ویلے وڈی دن ویلے بندہ دیکھ دے منہ تے ہوندے یا دیکھ تو دور ہوندے بولے دے نہیں بڑے دے ہردے دیکھ دے منہ تے اچھا یارو ایک جنا دیکھ دے منہ تے سارے ہونے گھننا نہ لے اللہ سب کو ہدایت دے کہ جڑے ویلے چاول وڈی جے نوالے دیکھ دے منہ تے جڑے ویلے دین وڈی جے دور دور تھی اللہ سب کو ہدایت نصیب فرماوے اپنے سونے دین قرآن دی پہچان محبت نصیب فرماوے ایویں جندی زبان ہوئے ذرا اونچا بولو تو سبحان اللہ این الفاظ سبحان اللہ دے بزرگان دین فقہائے کرام لکھن کے 9 الفاظ ہیں کتنے کیویں ذرا بولیں دیا سو الحمدللہ میں جیندے میں بیٹھا جیندے بولیں دیں تے جڑے ٹور بنے نو یہ اساں اپنی مثال پہ لینے باقی اللہ والے قبرہ میں چکو لینے اللہ رب العالمین دی پاک رحمت ہوئے 9 الفاظ مبارک ہیں سبحان اللہ دے رب العالمین نے فرمایا نبیہ دے سرلار صلی اللہ تعالیٰ علیہ وسلم شرف فرمائی آقا علیہ السلام فرمایا ایک بندہ اگر ایک لفظ قرآن دا پڑھے میرا رب بے نیاز کو ایک لفظ پڑھن دے بدلے نال دا نیکیاں دے دے دا اون دے گناہ معاف کریں دے دا اون دے درجات بلند کریں ایک مرتبہ مسلمان اگر بیٹھے بیٹھے آنکھیں جا سبحان اللہ سبحان اللہ تو 90 نیکیاں دا حقدار بنویں دے 90 انہیں گناہ معاف تھی ویندے 90 کو منافع مل ویندے 90 درجات بلند تھی ویندے تا ایک مرتبہ جو آنکھو بار بار دے آنکھی رکھو تے کتنیاں نیکیاں سے ہون جیڑا جناب عبدالمجید صاحب دی کلخانی تے بھیرا مسلمان وڈیرا جوان بچہ آئے تے بار بار جیڑا سبحان اللہ آکسیے جتنیاں نیکیاں برسن تمام کو جمع کر کے مرن والے دی روح کو ثواب پہنچایا بیسی ہون تو علی مرضی اپنوں بھیرانال محبت کریں دے ہوئے بار بار سبحان اللہ آنکھو اوہیں آنکھو میں اپنی ذات تے نہیں پیا تھا اوہیں آدھے وجہ جو رب دی تعریف بھی ہے مسلمان دا اپنا فائدہ بھی ہے تے مرن والے دے فائدہ تھی دا اللہ رب العالمین سب کو ہدایت نصیب فرماوے تو میں کلام پہ پردم ذرا توجہ کرے سوچا اے زندگی دی منڈی وچ سودا وپار دا رب نو وسار دا تو بھی ہون سوچ لے تو بھی ہون سوچ لے نفع نقصان وے او صدا نہیں ہو رہنا ہی تھے کسے انسان وے بندے آ جہان زبان حلا ہوئے
ساریاں لمنا بندے آ جہان اتے بندے آ یاد تھی بزیو چاہتا بندے آ جہان اتے کرنا گمان وے او سزا نہیں ہو رہنا اتے کسے انسان ہوئے اے دنیا دے لارے آتے اے کیوں مغرور ہوئے بندہ ہو کے رب ذاتو اور رب کو دور ہوئے اے دنیا دے لارے آتے اے کیوں مغرور ہوئے اور رب کو دور ہویوں کھلا ہے دشمن تیرا کھلا ہے دشمن تیرا ابلیس شیطان وے وہ سزا نہیں ہو رہنا ہی تھے کسے انسان وے بندے آ جہان اتے اے وطن بگانے اور پھر نہیں آونا دنیا چھڑ کے وہ قبرانو جاونا اے وطن بگانے اور پھر نہیں آونا اور دنیا چھڑ کے وہ قبرانو جاونا رہنا نہیں یاد سادی اور رہنا نہیں یاد سادی قبر دا نشان وے وہ سزا نہیں ہو رہنا ہی تھے کسے انسان وے بندیا جہان اتے حضرات گرامی میرے واجب الحترام میرے دوستوں بزرگوں نوجوان ساتھی پیارے بچے سنی حنفی بھائیوں سنی حنفی بھائیوں سنی حنفی بھائیوں السلام علیکم حمد اور درود سلام دعا ہے رب العالمین مالک و مولا خالق کائنات صدقہ تاجدار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ تعالی علیہ وسلم دنال اللہ رب العالمین تو حاکو ساکو سچے تے کھرے دین اسلام دی پہچان نصیب فرماوے اللہ رب العالمین سچے تے کھرے دین دی محبت نصیب فرماوے زندگی اسلام والی موت کامل ایمان اور شہادت والی نصیب فرماوے پیارے بھائیو توڑا علاقہ بونجھا چک شرکی پہلی مرتبہ میں عاجل حقیر دی حاضری ہے موقع کل خاندہ جناب عبدالمجید صاحب مرحوم ارائیں اللہ رب العالمین اپنے پیارے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے صدقے نال انہاں دی بخشش فرما رہے جنہ پھراما کو نال پیارے اونچا اونچا ہو جا آمین اللہ رب العالمین انہاں دی قبر دیا منزلہ آسان فرما رہے اللہ رب العالمین انہاں دی قبر تے کروڑا رحمتان دا نزول فرماوے اللہ رب العالمین انہاں دے لواحقین کو صبر جمیل اجر عظیم کی دولت رل مالا مال فرماوے پیارے بھائیو اللہ رب العالمین اپنے پیارے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے صدقے نال اساں سارے گناہگاراں کو سونے دین قرآن دی رحمت والی چھاں نصیب فرماوے تو پیارے بھائیو مختصر وقت کے اندر جو کچھ میں تورے گوش گلار کرنے یعنی تورے تک پہنچاونے تو کو سناونے ان دا نام مبارک ہے دین اسلام سے دور ہونے کی نحوست دین اسلام تو دور تھیون دی نحوست اللہ رب العالمین صاحب کو ہدایت نصیب فرماوے اپنے دین دے قرآن دے نال لگن دی توفیق نصیب فرماوے